اسے وجہ تو اسی آنے ہیں صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا ایک باری گونج پہ جو تو میرا سینہ ٹھار دیو صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ سجڑو سنو اے اسی دعا نہ بھی کریے اے ویڑا پھر بھی وسدا رہے گا پر یاد رکھیا جے جڑا حضور دے وسن دے ریڑے وسن دیا دعاواں کرے اس غلام دا ویڑا کدے برباد نہیں ہوندا ایک باری ذرا ہاتھ چک کے پڑھیا جے صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا صدا وسدا روے تیرا دوارا صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا بننی ایک باری سارے علماء ذرا ہاتھ چکیاں جے جناب ویڈیو کیمرہ پھیر دیا جے صدا وسدا صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا ایک باری پھر پڑھیا جے صدا وسدا روے تیرا دوارا صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا آج اتنے یار کھڑے ہو آج دنوں میں اگر کوئی ہے کوئی جناب تمنا رکھی کھڑے ہو تے قبولیت دا ٹائم ہے قبولیت دا ٹائم ہے بیٹا ذرا انہوں کھولی قبولیت دا ٹائم ہے ذرا ہی ہاتھ بن لیا جے ہاتھ بنیا جے ہاتھ بن کے عرض کریا جے صدا وسدا روے تیرا صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا جتھے
جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا سونیا کوئی غربت دے مارے آئے بیٹھے نہیں سونیا کوئی مصیبت دے مارے آئے بیٹھے سونیا کوئی رزق دی وجہ تو پریشان سونیا اے زمانہ چھڑ کے تیرے بوئے دی آئے بیٹھے نے تیرے بوئے وسن دیا دعاواں پہ کر دے سونیا کرم فرما دے صدا وسیدہ سونا صدا وسیدہ غریب نوازا مہربانا لجپانا لجپالا دا کم ہوندہ ہے لجپالی کرنی صدا وسیدہ روے تیرا دوارا جتھے ہوندا غریباں دا ہائے ہائے جتھے ہوندا ایک باری پھر پڑھیا جو میں ذرا پھر پڑھ دیا صدا وسیدہ صدا وسیدہ روے تیرا دوارا یا سونیا انہاں دے اکھاں دے اتھرو ویکھ لے سونیا ایک کنی ہاتھ بن کے عرضہ پہ کر دے صدا وسیدہ روے تیرا صدا وسیدہ روے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا رسول اللہ جتھے ہوندا خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے خوشبو پڑھے آجے ذرا خوشبو بھری فضائے سونا اللہ تنو سلامت رکھے خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے ہونٹاں تے مرحبائے ہونٹاں تے مرحبائے سونا جو آ گیا ہے ہونٹاں تے مرحبائے سونا جو آ گیا ہے گلیاں بھی تو سجا چا ویڑے
بھی تو سجا چا گلیاں بھی تو سجا چا ویڑے بھی تو سجا چا گلیاں بھی تو سجا چا ویڑے بھی تو سجا چا میلاد دی خوشی جھنڈیاں تے جھنڈے لاچا اتنی تے کر وفا چا سونا جو آ گیا ہے اتنی تے کر وفا چا سونا جو آ گیا ہے ہونٹاں تے مرحبا سونا ہنجوان تے ہو کے آدھے سالاب ڈل گئے نے ہنجوان تے ہو کے آدھے سالاب ڈل گئے نے دختر کشید سارے عذاب ڈل گئے نے دھیان دے سر رضائے سونا جو آ گیا ہے خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے ہونٹا تے مرحبا ہونٹا تے مرحبا سونا جو آ گیا ہے رسول اللہ یا رسول اللہ زندہ باد زندہ باد عزیزان محترم بے شمار حمدہ بے شمار تعریفاں اللہ کریم دی ذات پاک دیاں جو خالق ہے مالک ہے رازق ہے سب دا پالنہار ہے ساری کائنات اللہ رب العزت دی محتاج اللہ کسی دا محتاج نے اور لکھاں دے کروڑاں درود و سلام سونے نبی دی ذات پاک تے جس ہستی دی خاطر اللہ نے یہ ساریاں کھیڑا بنا چھڑی عزیز ساتھیوں بڑی شاندار محفل سجائی ہر سال دی طرح قاری محمد ممتاز صاحب اور محمد آمد اور دیگر رفقاء انہاں دے ساتھی اور والد محترم میں عبد الرحمن صاحب اللہ کریم بھئی توانو عزتاں تا فرمائے اللہ تعالیٰ توانو کسے دا محتاج نہ کرے صدائے ویڑے آباد رہن اللہ کریم توڑے رزق برکتاں عطا فرمائے حلال رزق وافر مقدار عطا فرمائے اور حرام دے لقمے تو بچن دی توفیق عطا فرمائے میرے مسلک دے مقتدر علماء کرام بھی اسٹیج دی زینت نہیں کوئی لمحہ چوڑا خطاب نہیں ہے کچھ لیٹ ہو گئے ہیں میں 11 بجے 11:30 بجے بہاول نگر بھی خطاب کرنا ہے حسین آباد تو اس وجہ تو کوئی لمحہ چوڑا طویل خطاب نہیں ایک باری مٹھی آواز نظر سبحان اللہ ایک باری ہو رہا ایک باری ہو رہا کام چنگا ہے جے تیجی باری بھی آخ دیسو اچھا جڑے 11 نو من دن چوتھی باری بھی آخ تے جڑے 5 تن پاک دے مانی بیٹھے نے 5ویں باری بھی ذرا سبحان اللہ گل ہوئی اللہ عزت عطا فرمائے شان عطا فرمائے عزیز ساتھیو اللہ کریم دا فضل ہے اس دی رحمت ہے
اس دی کرم نوازی ہے کہ اس مالک نے سانو انسان بھی بنایا تے سانو سوہنے محمد دا غلام بھی بنایا. اللہ نے کرم فرمایا کہ سانو انہاں ویڑیاں وچ پیدا کیتا جنہاں ویڑیاں وچ مصطفیٰ دا میلاد بھی منایا جاندا ہے تے سونے محمد دا معراج بھی منایا جاندا ہے. اسی میلاد آلے بھی ہیں تے معراج آلے بھی ہیں. اساں میلاد نو بھی منے ہیں تے سونے محمد دی معراج نو بھی منے ہیں. اسی وہ لوگ کہ جڑے مصطفیٰ دے اصحاب نو بھی من دیں تے سوہنے محمد پاک دی آل پاک نو بھی من دیں. اسی در والیاں دے بھی نوکر ہیں تے گھر والیاں دے بھی نوکر ہیں تے نوکران دی کام ہوندہ ہے نوکری کرنی. اچھا نوکران دا کام ہوندہ ہے جڑے مالک ہے نا مالک اس مالک نال جڑے تلق رکھن آلے ہیں نا گھٹ بندے سبحان اللہ دے بے ممی بڑا ڈھیر سارا تھکا ہویا تے تسی میں نو ایہی لگتا ہے کہ جی میں 7 تقریران تسی بھی کارتے آئے بیٹھے ہو. میں عرض کر رہے سی سجنوں اسیو لوگاں جڑے مصطفیٰ دے یارانو بھی من دیں مصطفیٰ دی آل پاک نو بھی من دیں. اسیو خوش نصیب لوگاں جڑے حضور دی ہر نسبت دا حیا کر دیں حضور دی ہر نسبت دا حیا کر دیں. اے سنی یا رسول اللہ کا بنانے اتنا بڑا مجمع ہے اور ریکارڈنگ بھی ہو رہی ہے اور آج اتھوں جڑا ابتدائی پیغام ہے وہ ذرا سنو. کوئی دنیا دی پاور ہے ایسی جیڑی رسول اکرم دی نالین پاک دی عظمت نو تولے. کسے مولوی کول یا کسے پیر کول اے پیمانہ ہے جس پیمانے نال حضور دی نالین پاک نو تولا جائے. جدو پیمانہ کو نہیں تکڑی کوئی نہیں حضور دی نالین نہیں تول سکتے ہو تو انہوں کیویں تول سکتے ہو جڑا حضور دے موڈیاں تے بیٹھے ہیں. میں نے ہوڑی ہوڑی سبحان اللہ کیا جے کدرے تواڈی آواز کناتاں تو باہر نہ جاندی رہے. وہ نوے نہ تو اسی بولو تو تانوں نظر نہ لگ جائے. دم ہے میں جنہوں لگ جاوے نظر میں لا دے صدام نال تو سے سبحان اللہ کو بس. اچھا بھئی نالین نہیں تول سکتی دنیا حسین کی میں تولے ہون سنے آجے دنیا کٹھی ہو کے نالین نہیں تول سکتی جڑی حضور دے قدمہ ناڑ لگی ہے تے بھلا دنیا اس ابو بکر نو کیوے تولے گی جن دے موٹھیاں تے محمد خود بیٹھے. ابو بکر بھی آلہ عمر بھی آلہ عثمان بھی آلہ تے مولا علی پاک بھی آلہ. اسی کون ہونے ہیں فیصلہ کرنا لے. میں اگے ایک جملہ چھڑ دیتا راہ بیچے چلو مڑ کہہ دیا جن دی بندہ غلامی کردہ ہے نا تے نوکری جس دی کردہ ہے بندہ
آدھے مالک دے یاراں دا احترام بڑا کرنا پہندا ہے. اپنے مالک دے یاراں دا سچی دسیا جی آدھے مالک دے یاراں دا احترام نہ کرو گے تو یار آدھے بیلی نو آگ سن کے نہیں کی آگ سن بلا اے ساڑھے نال چنگا نہیں ہے. اے ٹھیک ہے تیرے نال صحت پیار کر دو سی پر جس لے اسی آنے ہیں سانو ویکھتے ساڑ بھوج جاندہ ہی بیماری پیا. اے سوکھے لفظہ نہ سمجھا دیں ہاں او پھر یار اس گالت لیسی ایکشن او مالک اس گالت لوے گا ایکشن لوے گا. او مالک اس گالت فوراً کھڑے ہو کے کہے گا کون ہے جیڑا میرے یاراں دا احترام نہیں کردا. مینوں نہیں پتا بھی اگلے جملے تسی کیویں سنو گے. کون ہے جیڑا میرے یاراں دا احترام نہیں کردا. میں نوکر سامنے جے چلا گیا تو او آکھے گا لے دیتے ساڑھے یاراں نو نہیں مننا ہے نا ساڑھے بوئے تے تیری کوئی جگہ نہیں ہے. ساڑھے بوئے تے کوئی جگہ نہیں. میاں فیاض صاحب اتحاج اسٹیج توجہ ہے میرے یاراں دی. ساڑھے اسٹیج تے کوئی جگہ نہیں ساڑھے بوئے تے کوئی جگہ نہیں کیونکہ جے ساڑھے یاراں نو نہیں مننا ہے. واہ کیا کہنے محمد دے یاراں دے. توجہ ہے توجہ ہے. اے بھی میرا یار ہے جڑا آیا کھڑا ہے تے پورے مجمع ایڈا لمحہ یار ہے کسے دا کٹھو بار ہے ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. اللہ نظر بات تو بچائے. توجہ گال ہے تو عزیز ساتھیو یاراں دا احترام کرنا پوندا ہے. یہ ضروری ہے محبوب نو راضی کرنا آقا نو راضی کرنا انہاں دا احترام کرنا پوندا ہے. اسی تا امام الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ جناب محمد رسول اللہ سونے نبی دے یاراں دا احترام کرنے محمد مصطفیٰ دی آل دا احترام کرنے اسی حضور دی ہر نسبت دا حیا کرنے اس وجہ تو اسی گلی گلی آکھنے آئے مصطفیٰ کے صحابہ سبھی محترم مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے تو نے سب کچھ لٹایا نبی کے لیے تو نے سب کچھ لٹایا نبی کے لیے جان سارے نبی تیری کیا بات ہے
اسی ہر یار دا احترام کرنے اسی مصطفیٰ دے صحاب دا احترام کرنے اسی محمد مصطفیٰ دی آل دا احترام کرنے اسی اونا گلیاں دا حیاء کرنے جنہ گلیاں وچ آمنہ دا لال ٹرداریا اسی اس مٹی دا حیاء کرنے جنہ مٹی دے آمنہ دے لال دیا نظران لگیاں نے اسی اونا پتھرہ دا حیاء کرنے جنہ پتھرہ دے ودوہا جناب چہرے تو جناب رخسار رکھیں گئے نے جناب اونا مٹی دا بھی حیاء ہے اس پتھر دا بھی حیاء ہے اس گلی دا بھی حیاء ہے جس گلی وچ آمنہ دا لال ٹرداریا او یارو اسی اس مٹی دا حیاء کرنے اسی پھر ابو بکر دا کتنا حیاء کرنے ہوانگے اسی جناب مولا علی نل کتنا پیار کرنے ہوانگے نعرہ تکبیر نعرہ رسالت توجہ اسی آئے جڑ رسول اکرم دے میلاد نو بھی منیا سرکار دے میراج نو بھی منیا اسی آئے جڑ رسول اکرم دی ہر نسبت دا حیاء کرنا ہے اسی آئے جتے حضور دا ذکر آ جائے ساڑی گردن جھک جاندی ہے اسی جھک کے گردن جناب سلام پیش کرنے مصطفیٰ دے ذکر کرنے اور کلے نہیں کر دے پھر یارانو بھی ساتھ لینے بیلیانو بھی ساتھ کے آنے ہون ساتھے نار پڑے آجے جناب اسے وجہ تو اسی آنے آئے خوشبو بھری فضائے سوہنا نہیں ہون ٹائم تھوڑا ہے پڑے آجے ذرا خوشبو بھری فضائے سوہنا جو آ گیا ہے خوشبو بھری فضائے سوہنا ایک منٹ بیٹا ایدہ بڑا مجمع تو اس بڑے مجمع وچ آواز نہ آوے تو مڑ اندہ کی علاج ہونا چاہیے اندہ علاج مڑ ایم بی بی ایس ڈاکٹر کو نہیں بھئی شاید ڈاکٹر پوچھی ٹھیکہ لا سی تو شاید نات جاری ہو جائے پھر اندہ علاج یہ تھے کوئی وہ پھر رب دی بارگاہ جا کرو بھئی یا اللہ تیرے محبوب دا ذکر سن کے بھی میری زبان نہ بول سکی لے چودھری صاحب ہون ذرا تسی کھڑے ہویا جے انہاں دے بھی بولن دا ٹائم ہو گیا تے ممی ذرا ہون اگلی گل بھی شروع کرا خوشبو بھری فضائے سوہنا نہیں اجے آواز نہیں آئی ایس نکر تو ذرا کیمرہ شروع کریں آجے تے ہوڑی ہوڑی چلایا جے ایک واری ہاتھ چکے آجے خوشبو بھری فضائے سوہنا جو آ گیا ہے اوے آج ایسی ویڈیو بنا کہ جناب پوری دنیا چ ویڈیو جائے تاکہ پتہ چلے چک امیر لالے کے آوچ محمد مصطفیٰ دے غلام بے کے نبی پہ کر دین خوشبو بھری فضائے سوہنا جو آ گیا ہے خوشبو بھری فضائے سوہنا ہاتھ چکے آجا ذرا خوشبو بھری فضائے سوہنا جو آ گیا ہے ہونٹات مرحبا ہونٹات مرحبا
سونا جو آ گیا ہے اور گلیاں بھی تو سجا جا ویڑے بھی تو سجا جا گلیاں بھی تو سجا جا ویڑے بھی تو آج گلیاں بھی سجیاں نے ویڑے بھی سجے نے جھنڈیاں بھی لگیاں نے جھنڈے بھی لگے نے رسول اکرم دے غلام آئے اس طریقے میلاد ہوندہ ہے گلیاں بھی تو سجا جا ویڑے بھی تو میاں فیاض صاحب اللہ تنو شفا دے گا اللہ تو نے استعطا فرمائے اور اللہ تو نے آباد رکھے سجنوں ذرا توجہ بندیاں دیاں قیمتاں یارہ کڑو پچھو کے دیاں تے پھر یار بھی ہون اصلی بھی ہون تے نسلی بھی ہون ہونے ذرا پڑے آجے ذرا ہاتھ چکے آجے گلیاں بھی تو سجا جا بھی تو سجا جا گلیاں بھی تو سجا جا ویڑے بھی تو سجا جا میلاد دی خوشی اچے جھنڈیاں جھنڈیاں تے جھنڈے ناچا اور کچھ نہیں کر سکنا اتنی تے کر وفا چا اتنی تے کر وفا چا سونا جا گیا ہے آئے ساڑھے بچیاں وڈیاں کے میلاد دے منکر نہیں بنن کے اینا وڈیا ہو کہ نبی نبی کرنا ہے اینا گلیاں بچ آکھنا ہے خوشبو بھری فضائے جو آ گیا ہے خوشبو سونا ایس بچے نو ہی میرے وال بھیجیا جے ذرا جڑا بچہ کھڑا ہے خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے میں قسم قرآن بھی چک کے کہہ دے ماں میرے جملے یاد رکھیا جائے میری یہ بات یاد رکھیا جائے میں قسم قرآن بھی چک کے آخدہ پیا میں اللہ دی قسم ہے میں میلاد دے منکر لکھا مولویاں نو اینا بچیاں دی جتی دوار دیا جڑے بچے نبی نبی پہ کر دے خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے ہنجوآں تے ہو کے آدے ہنجوآں تے ہو کے آدے سالہ بھی ڈال گئے نے ہنجوآں تے ہو کے آدے سالہ بھی ڈال گئے نے دختر کشید سارے آزا بھی ڈال گئے نے دھیان دے سر ردائے سونا جو آ گیا ہے فرمایا سونیا قرآن بولیا فرمایا قد جاکم من اللہ نور و کتاب
نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ و تاجدار ختم نبوت توجہ توجہ میں پھر قرآن پڑھ دیا اڈوانے سبحان اللہ دیو میں پھر قرآن پڑھا فرمایا قد جاءکم من اللہ نور فرمایا تحقیق اللہ دی طرف نور آیا اللہ دی طرف نور آیا اللہ دی طرف نور آیا پھر سن لو اللہ دی طرف نور آیا فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین فرمایا نور بھی آیا اور روشن کتاب بھی آئی اتھو نور تو مراد نور محمدی ہے قرآن تو مراد کتاب تو مراد قرآن ہے ہونے ذرا سمجھے آجے اور دنیا نے توڑا رب پیا فرما دائے اسا محمد دے نور رنگا نور نہیں بنایا اسی محمد دی کتاب رنگی کتاب نہیں بنائی فرمایا نور بھی اللہ نور بھی اللہ کتاب بھی اللہ قرآن بھی اللہ کیسی کتاب ہے بھئی میں سچی گل پیا کردہ دے سجڑوں جدو دا امت نے قرآن چھڑے آئے ذلیل ہو گئی جدو دی امت نے قرآن چھڑیا امت ٹکڑے ٹکڑے ہو گئی جدو دا قرآن چھڑیا امت میں امت ذلیل تے رسوا ہو گئی اور سجنوں آج بھی وقت ہے قرآن دی تلاوت کرو آدھے نے بیماری آ گئیاں مصیبتیں آ گئیاں آجا قرآن پڑھ دا جا شفاوان لیندہ جا رحمتان لٹ دا جا قرآن بھی اللہ تے نور مصطفیٰ بھی اللہ نہ قرآن دے آمن رنگا کسے دا آنا ہے تے نہ نور مصطفیٰ دے آن رنگا کسے دا آنا ہے نور مصطفیٰ دا آنا بھی وکھرا ہے بیٹھ جا نور مصطفیٰ دا آنا بھی وکھرا تے قرآن دا آنا بھی ہون ذرا توجہ ہون بے جاؤ توجہ توجہ ہون ذرا سنو ایمان تازہ ہو سی نور مصطفیٰ دا آنا بھی وکھرا قرآن دا آنا بھی وکھرا بڑے بڑے آئے بڑے بڑے آئے بڑے بڑے آئے کوئی خلیل اللہ کوئی ذبیح اللہ کوئی کلمت اللہ کوئی خلیفت اللہ کوئی نجیح اللہ کوئی روح اللہ کوئی جناب یحییٰ علیہ السلام دیا عبادتاں کرنا آیا جن دی 1550 سال عمر آئی کدھر نوح علیہ السلام آئے جناب 950 سال تبلیغاں کرنا آئے بڑی بڑی عزت آنے آئے بڑی بڑی شان آنے آئے ایڈی عزت آنے آئے
جے پانی تے آسا مارن پانی نو پتھر بنا دے جے پتھر تے آسا مارن پتھر نو پانی بنا دے ایڈی عزت آنے آئے کہ مردے جناب قوم لے کے آدھی ہے ہاتھ لاندے نے شفاواں مل جاندی ہیں جان پہ جاندی ہے حضرت جناب عیسیٰ علیہ السلام کو لوکاں نے مٹی دے پرندے بنا کے لیا دے سونے اینا وچ جان پا دے نبی ڈالا ہے پھونک ماری مٹی دے پرندے آئے جان پہ گئی پر سنیا دے جدو زہرا دے بابے دیواری آئی حسین دے نانے دیواری آئی جدو واری آئی ابو بکر دے آقا دی جدو واری آئی عمر دے داتا دی جدو واری آئی عثمان دے ماہی دی جدو واری آئی علی دے پیر دی جدو واری آئی طلحہ تے زبیر دی اکھاں دی ٹھنڈک دی جدو واری آئی بلال تے سلمان دی جان دی فرمایا او سجنا ہر کسے دا آنا وکھرائے پر محمد جی میں تو آیا ہے میں کسے نو گھلے آئی نہیں ہے جی میں سجنا تو آئے او میں کسے دا آنا نہیں پہلا سجدہ کیتے میرے نبی دے نور نے حجاب عظمت دے چوتھے پردے تھے کتنے پردے تھے حجاب عظمت دے چوتھے پردے تھے پہلا نور نے سجدہ کیتا تے جڑی وہ سجدے تسبیح بیان کیتی سی نا الحمدللہ رب فرماندہ کہ سجنا کہ تیری تسبیح بیان کرنی مینوں بڑی چنگی لگی ہون تو تسبیح بیان کیتی چل میں سنی چل سا اس نے نہ زمین آئی نہ آسمان نہ چند نہ تارے آئے نظارے آئے نہ آدم پیارا نہ جناب شیش آئے نہ نوش آئے نہ کنان آئے نہ ملہیل آئے نہ یارو آئے نہ نوح آئے نہ متشاہر آئے نہ ابراہیم خلیل اللہ آئے نہ اسماعیل ذبیح اللہ آئے نہ کوئی کلمت اللہ آئے نہ کوئی خلیفت اللہ آئے پر سونے او لجبالا تو اللہ دیا حمدہ کدو بیان کی ہے نا فرمایا میں اللہ دیا حمدہ دو بیان کی ہے جدو کائنات دا جے ذرہ ہی نہیں بنیا ہونا حضور دے نور دے منکر دے بارے کی خیال ہے حضور دے منکر دے نور دے منکر دے بارے کی خیال ہے کئی مولوی بھجے پھر دے نا حضور نور نہیں ہے بھائی کیوں نور نہیں ہے تیری آنکھیں جو نور ہے میری آنکھیں جو ہے بیماری پہ ہے تیری آنکھیں جو نور ہے تو حضور نور نہیں ہے کہ تک نور ہے جی اچھا بھی آنکھ خراب ہو جائے تو پھر کی ہوندہ ہے جڑی بچارے ایک کالا جی دانا ہے اچھا مولوی منن تے آوے تو کالے دانے نو نور مان لیندا ہی نہ منن تے آوے نا تو کالے دانے نو نور مان نہ منن تے آوے تو پورے حضور نو نہیں مان پر یاد رکھی ہم مانیں گے حضور کے نور کو آئے بیٹھے نے جڑے حضور دے نور نو من دے تو نہیں مننا ہے تو قسمہ دا سر کھا اسی تھوڑے بیٹھے ہیں انہوں مننا آستے
تو نہیں مننا ہے نہ منے سے وجہ تو اسی آنے ہیں گلی گلی کوچا کوچا کریا کریا بستی بستی اعلان کرنے فضل رب العلا اور کیا چاہیے فضل فضل رب العلا اور کیا چاہیے بھی مل گئے مصطفیٰ بھی مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے فضل سانو ملے آئے اس فضل تے ایسا خوشی کیوں نہ کریے اس نور دی آمد تے خوشی کیوں نہ کریے گلی گلی اعلان کرنے آئے ہیں نبی رب نور کیا تے کوئی نہیں حضور جیا نبی رب نور کیا نبی رب نور کیا تے کوئی نہیں آواز نہیں آئی نبی رب نور کیا تے کوئی نہیں حضور جیا ہے زلف واللیل ہوا شمسوں دا چہرہ زلف واللیل ہوا شمسوں دا چہرہ چہرے اتے تاہا یاسین والا سیرہ تے اوندی اکھ مستانی تے اوندی اکھ مستانی متھے تے لات نورانی تے سینہ ہے عالم نشرہ تے کوئی نہیں حضور جیا نبی رب نور کیا نبی رب او ویکھ لو ستا بھی او ویکھ لو ستا چٹے دے ستا بھی آئے اچھا جی حضور دی محبت ستا بھی ہیں تو اللہ اس سال مدینے لے جائے اچھا جی وہاں نیندر شریف پوری بھی کرتا ہے تے موڑ ستا روے خواب چاچا نواز شریف اپنی زیارت عطا فرمائے یہ میں ہونا کی پٹی بیٹھے اینا بیماری پہ ہیں بڑیاں دیا پاٹ دیتی ہیں لے ذرا توجہ نال سنے آجے فرمایا یاد رکھے آجے حضور نور بھی مننا ہے حضور دی نورانیت رنگی کسے دی نورانیت کوئی نہیں حضور دی بشریت رنگی کائنات کسے دی بشریت کوئی نہیں اگر بشریت دیواری آئے حضور دی بشریت بھی آ لو اگر نورانیت دیواری آئے نورانیت بھی آ لو پر یاد رکھے آجے تو بشر ہو رہے محمد بشر ہو رہے تو بشر اپنی منہ چلواب زمین تے سٹی پھک زمین تے سٹی تیری لواب چبو آئے جے میرے نبی اپنی لواب زمین تے رکھنا ہے اس لواب وچ خوشبو آئے تو بشر ہو رہے محمد بشر ہو رہے تو ہے جڑا جناب ہے سو جاوی
जाई वजू टुट जांदा तू सौ जाई वजू टुट जांदा फिर सुनिया जाए बंदा वजू कीता होवे इंज करके बैठा होवे झूठा आ जाए शरीयत आंदी है वजू टुट जांदा है पर जदों आमीना दे लाल दीवारी आई ज़हरा दे भावे दीवारी आई हजरत सैयदा तैयबा ताहिरा राशिदा आबिदा ज़ाहिदा लाके आया रिफा आलिमा कारिया हाफिजा कायनात दी सब तो वड्डी आलिमा उम्मुल मोमिनीन सैयदा हजरत अम्मा आयशा आप फरमादिया ने हजूर मेरी गोद च सर रखिया है ते सरकार आराम पे कर दे आराम कर दिया रहमतन लिल आलमीन अचानक खड़े हुए सरकार ने नफल नीत ले अम्मा शादी है सोने आज तो सौ तू उठे हो आज वजू ही नहीं किया जे फरमाया ऐशा याद रखी तुहाडा सोना और मुहम्मद दा सोना नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी सरकार की आमद मंठार की आमद आका की आमद सोने की आमद लजपाल की आमद नारे रिसालत। अच्छा हुजूर खड़े होए नमाज नीत लई अच्छा सौ से उठी जे ना तू सौ तो उठी तो नमाज पढ़ा खबर ते आ चलो अपनी ऐस मसीते ही पढ़ा ले ते पढ़ावन तो बाद आखी भाई मैं ते सुता रही ते जेड़े मगरे मुक्तदी हो सन वो ढीमा नाल खड़ो जा सन ए बीमारी पे अगे नमाज असी औखी पढ़ने हैं तो तू एक पढ़िए तो वो भी लै देगी तो जिसले हजूर दी वारी आई अच्छा हजूर खड़े हुए फिर नमाज नहीं थी नफली नमाज तो हजरत अम्मा आयशा बड़ी हैरान हुई भी गरीब नमाज आ भी तुसी वजू नहीं फरमाया तो तुसी उंज नीत नहीं फरमाया आयशा मेरी अखां सौंदियां मुहम्मद दा दिल नहीं सौंदा मुहम्मद दा दिल नहीं सौंदा जे मैं सौ जावां तो मेरी उम्मत की खबर कौन रखे जे मैं सौ गया ते मेरी उम्मत की खबर कौन रखेगा कई तो मेरे उम्मती फिरते ही मेरे आसरे थे ते जे मैं इन्हां दा सहारा ना बनया तो कौन बने फरमाया मेरी अखां सौंदियां ने मेरा दिल नहीं सौंदा तेरी बशरियत और है तू बशर और है हजूर बशर और है फिर सुनी तेरी बशरियत आलम है कि तू गली विच जांदा भी होई टुरा जांदा होवी ते जांदियां जांदियां नमाज दा वक्त हो जाए ते तू नमाज दा वक्त नहीं मोड़ सकने पर जिसले उस बशर की वारी आई उन्हें डुबे हुए सूरज भी पिछा हटा दे हुण चक अमीर की चक अमीर का लाला के गिरदो नवाह विचों आने वाले सच्ची दसिया जी जेड़े कवन के हजूर साडे रंगे ने वो भी कोई बंदे दे पुत्तर है छोटे छोटे बच्चे सानू क्यों प्यारे लगते तुसी बुजुर्ग हजरात सानू क्यों प्यारे लगते इस वजह तो लगते हो कि तुसी हजूर की इज्जत वास्ते खड़े हजूर की नामूस वास्ते खड़े रसूले अकरम दे नाम लेवा हो इस वजह तो प्यारे लगते हो वरना सजनों असी तो उन्होंने लोगों की हवा के नेड़ों भी नहीं लंघते जेड़े हजूर नाल प्यार ना करन
اسی دونوں دی آواز. اچھا حضرت سال جڑے سن یہ عیسائی قبیلے نال تعلق رکھنے والے سن. حضرت سال آپ دا چاچا سی جن نے پالیا سی حضرت سال. حضرت سال دی عمر سی بالکل تھوڑی تے پیو دنیا چھڑ گیا. اچھا بچے سن تے یتیمی آ گئی. اللہ یتیمی کسے نہ دے. اے وقت بڑے اوکھے ہوندے نے. ماپے ٹر جان نا باپ ٹر جائے گل مک جاندی. پیو مر جائے تے گل مک جاندی. ماں ٹر جائے نا ویڑے دا خیال ہونج نہیں کوئی کر سکتا جی میں اماں کر انہاں کو پوچھو جنہاں نے ماپے ٹر گئے. اللہ انہاں دی قبراں ٹھنڈیاں فرمائے. ایسے میرے بھرا بیٹھے ہو گئے جنہاں دے باپ دنیا چھڑ گئے. ایسے میرے رنگے کوئی بھرا بیٹھے ہو گئے جنہاں دی ماں دنیا چھڑ گئی. سجنوں گل مک جاندی جدوں ماپے ٹر جائے. یتیمی سی حضرت سال چھوٹی جی عمر سی تے ماں ایڈی غریبنی سی کہ بڑے بڑے کول ہاتھ کیتے ماں نے پر کسے خیرات نہ پائی. تے چھوٹا جی پتر لے کے تے رو کے تے ماں حضرت سال وال ویکھ کے آندی پترا ہن مینوں جوان بن کے وکھا گلیاں وچ ٹور لوکاں دے برتن مانج تے ممی لوکاں دی تہاڑیاں کر کے آپا گزر بسر کرنے آئے تے وقت گزارنے آئے. حضرت سال کہنے لگے اماں تو مڑ جو میرا چاچا آ جاوے تو مینوں سنبھال لوے. فرمایا چاچا تینوں سنبھال لوے تو مینوں تے کوئی اعتراض نہیں. حضرت سال نو چاچے سنبھالیا تو چاچے دی نظر سی جائیداد تے بھی گھر تے قبضہ کر لے سی. ہی یاد رکھیا جے جدوں یتیمی آ جائے سجنوں جدوں ماپے دنیا چھڑ جان پھر مشکلاں بڑیاں آندیاں نے. ایتھے مینوں کہن دیو میاں محمد بخش رحم فرما دے میں ماں مرے تھے ماپے مک دے تے ویر مر کنڈ خالی باپ جو ٹر جانا محمد بخشا کون کرے رکھوالی. اوے اچیاں لمیاں لال کھجوراں تے لمیاں جناں دیاں چھاواں ہر چیز بازاروں ملی دی نہیں ملتی آنے ماں دکھیے دی گلی دکھیا جانے میاں سکھیے نو کی خبراں تک رو دے کبیرہ. اے بڑھے بھی ہو جان نا ضعیف بھی ہو جان تے انہاں نوں چھڈی نا. اے ضعیف بھی ہو جان تے چھڈی نا. اے نہ نہ بھی کہ تو کوٹھیاں دے نشے وچ آ کے تے گڈیاں دے نشے وچ آ کے ماپیاں نوں چھڈ جائے. پھر سمجھ لئی ذلت تیرا مقدر بن گئی. پھر سمجھ لئی کائنات دی سب تو عظیم شے چھڑ دیتی گئی. پھر اے سمجھ لئی
کہ بدبختی تیرے ویڑے دے آلے دوالے منڈڑان دی پئی ہے جے ماپیاں نو تو ذلیل کرتا پیا فیاض صاحب میں نے وہ وقت یاد ہے وہ ویڑا یاد ہے کہ برا اور بھی ہے نا پر جیڑی گل تسا سجان دے دوے کیوں نہیں سجان دے پیو پتر نہیں تھوڑے کول کیوں مجمع ہوندہ ہے تھوڑے کول مخلوق کیوں ہوندی کیوں ذبح کر دے ہو کٹے تے بچے تے بکرے تے جناب خیرات کیوں کر دے ہو اس وجہ تو نہ بھی کیا ہے جی جیندے رہے ہیں تو ماں پیو دی خدمت کیتی تھی آج جو ٹور گئن تے تو نہ ہوئے ماں پیو دی قبریں کھول جائیے اوے ہزاران دا مجمع میری یہ بات لکھ لو دل دیا تختیاں تے کدے قبرستان بھی گیڑے مارے کیتے کر کتے دن ہو گئے تسی قبرستان میں قبرستان گیڑے نہیں مارے کہ جناب کدے قبرستان گیڑے مارو انہاں تو انہوں قبرہ میں چاہیے قبران نظر آن گیاں جدو تو دھپے ٹردائیوں تیرا دھپے ٹرنا انہاں کل وکھا نہیں جاندہ جدو تو نکل دائیوں نا گڑیے چوں او گرمی تے حبس دے ویڑے جناب دی دن ہوندے سن تیاڑے ہوندے سن تو ماں تیری کہندی سی تیرے پیونوں بیا جلدی کر باہر چور باہر نکل گیا ہے ویکھی باڑے دپے نہ بیٹھا ہوئے آج انہاں دی قبران دپے کھڑی ہیں تو آج ایڈا میاں ہو گئے کدے انہاں دی قبران تے گیڑا نہ مارے آج ایڈا چودری ہو گئے انہاں دی آج تو بڑا زمانے میں لاٹھی ٹیم بان گئے تیرے کو دولت بھی آگئی پیسے بھی آگئے مال جائیداد اولاد تینو ٹھیک ہی ان تینو کہاں لوڑ ہے گیڑا مارا حضرت حسن بصری فرمان دے نے کہ ایک باری نہ آئیں دے میں کہ شکار تو نکلا ایک ہرنی تو اندھا بچہ میں نظر آیا دیکھے جب میں تیر ماریا نا تے ہرنی نو بجیا تے ہرنی ڈیگ پئی تو میں کہ انہوں ذبح کر لیا تو اندھا کلیجہ کڑ کے نا تے کہ این درخت تو ساٹھ دیتا تو ٹانگ دیتا تو اندھا بچہ چھوٹا سی تے کہ میں بچے نو پکڑ لیا تو جس نے بچے دی گردن تے چھری چلاون لگا نا او جڑا درخت دے نال کلیجہ لٹنگیا ہوئے سی نا او تو ڈگ گیا تے حسن بصری دے ہتھاں تے آتا حسن بصری دے ہتھاں تے آتا آپ فرماندے نے کہ میں وہ کلیجہ پھر چکیا تو پھر سٹیا میں کہا میں ڈگ پیا میرا توجہ ہی نہیں جا رہی میں پھر سٹیا اکھے پھر جس لئے میں چھری چلاون لگا تو کلیجہ موڑ ڈگا میرے ہتھاں تھے پھر میں نے یکدم خیال آیا بھی یار یہ موڑ ڈگ پیا کدھر ہوا دا جھونکا زیادہ لگا تے تاں ڈگ گیا ہے میں پھر کلیجہ چکیا تو پھر اسے جگہ تے سٹ دیتا اس جگہ تے پھر ٹنگیا گیا آپ فرما دینے جدو 3 واری میں سٹیا او جناب چھری 3 واری چلائی او ہرنی دا کلیجہ میرے ہتھاں تے آ ڈگ پیندا ہے میں پھر چکنا پھر سٹنا چوتھی واری سٹیا میں نو پھر سمجھ آنی شروع ہوگی میں تجربے دے طور تے اینج کر کے پھر چوتھی واری چھری نیڑے کی تھی کلیجہ پھر ڈگیا پھر جناب پھر سٹیا 5ویں واری چھری چلائی 5ویں واری کلیجہ ڈگیا پھر میں سٹیا پھر جناب 6ویں واری جناب چھری چلان دی کوشش کی تھی جناب پھر کلیجہ ڈگیا پھر سٹیا جدو 7ویں واری میں اس بچے دی گردن دے قریب چھری کیتی ہے او کلیجہ کے میرے ہتھاں تے ڈگیا تے ہتھاں تے ڈگ کے آندا ہے حسن بصریہ میں نو ذبح کر کے اجے رجیا نہیں ہے اے حسن بصریہ میں نو حلال کر کے میرے جسم تے ٹکڑے کر کے
اج رجیا نہیں ہے میرے سامنے میرے پتر دی گردن تے خنجر نہ چلائی تو آکھدا پیا شاید میں نہیں ویندی ماواں دے کلیجے ویکھ لیندے نے حضرت حسن بصری آندے نے میری چیخ نکل گئی میں آسمان وال چہرہ کر کے آکھیا اللہ اے تیری شان ہے اے تیری عظمت ہے اے تیرا رتبہ ہے اے تیرا مقام ہے اللہ تو ماں دے کلیجے وچ اولاد دی اتی محبت پائی ہے کہ کلیجے دے سامنے بھی ماں پتر دی گردن تے چھری چل دی نہیں ویکھ سکدی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری صوفی صاحب ساڑی اکھا چ پانی کیوں ہے دوتریاں پوتریاں نے ہو تو پھر روندے ہو اس نو کہہ جاندہ ماپیاں دی محبت آج چتا آندہ بھی آنا کاش جیندے ہو ٹور گئے کہ جیندے یاد آندی کہ نہیں پوچھ بھی ہوتی آج پتہ چلتا نا کی بھابی قریبی جنہ بٹھیاں دی اٹھاں کاڑ کے تینو جوان کیتا آج انہوں دی قبرہ ہی پول گئی اتھے کسے نے کمال کر دیتی قدر انہاں دی دماں پیوں جانے تو یاروں کی جانے بیگانہ قدر حسین دا زہرا یا جانے حسین دا نانا اللہ یتیمی تو بچائے سجنوں اللہ میں ڈر نہ کرے ماں نہ ٹر جائے باپ نہ ٹر جائے او چکا چاچے بھی لب جان گے تانو کرائے تے ہر رشتہ لب جائے گا پر لکھاں تے کروڑا روپیہ دا مالک کوئی جا دنیا دیا دولتا لے جا جا بازار پھر لے تینو دولتا نرما پہ نہیں ملنے ذہن چ رکھ لیا جے اے غنیمت سمجھ دے آج جنہ دے جین دن جاؤ آج جن رات انت پیر پھد لو جے زندہ انتیاجو بڑھاپے چند خدمت کرو جس لئے خدمت کرو کہ اللہ دی قسم چوک کے آخنا زمانے دے شہنشاہ بن جاؤ قبلہ پھر ساڑھے تجربے ہو گئے اسی دریاواں دیا نکراں بھی ویکھیاں تے وڈے شہراں دیا رونکاں بھی ویکھیاں بڑے بڑے جدید شہراں دیا رونکاں بھی ویکھیاں تے اسی او جگہ بھی بھینیاں بھی ویکھیاں تے او دریا دے کنارے تے ککھاں دیا کلیاں بھی ویکھیاں میں کوٹھیاں وچ پئے بندے ویکھن جنہاں نوں چین نہیں آندا تے میں اجے لوگ بھی ویکھے نے جڑے ککھاں دی کلیاں وچ پئے نے او سجنوں سکھ دیاں نیندراں ستے ہوئے نے آندن شاہ جی میں زمانے جو بڑا سکھیاں اور تو کیتا کی ہے عمل کڑا کرنا شاہ جی میں ماپیاں دی بڑی خدمت کرنا حاجی سردار ہے ساڑھا ایک تلہ کھڑا تو بڑا حیاء کرتا ہے بڑا پیار کرتا ہے میرے نام دریا دے کنارے تھے تو بڑھا ہو گئے تو انہی ماں پہی منجی تھی ماں منجی تھی پیار دنیا چھاڑ گئی
اسی میرا دل کرتا انہوں کدے کدے ملی میں لنگدا ٹھپدا میں اتھے جاندا رہنا ملن واسطے بہ جانا وہ پھر انہوں چاہ چڑھ جاندے وہ میں کئی باری ویکھوں فون بھی کوئی نہیں مگر یار آجی میں جدوں بھی آیا تو ککھاں دی کلی وچ بیٹھا رہنا ہے تے سجے کھبے پھردا رہنا ایتھے آلے دوالے بس پھرنا کدے اس بننے تے کئی ماردا پھرنا ہوندا کدے انہیں جڑی گل کیتی انہوں نے شاہ جی میری ماں بڈھی ہے تے منجی تے پئی ہے تے جب میں آج انہوں میں چھڑ جاواں تے انہوں سنبھالے گا کون ٹور نہیں سکتی شاہ جی بیمار رہتی ہے کہ چل نہیں سکتی تے آج جی اگر انہوں میں نہ سنبھالا تے کون سنبھالے ہن ایتھے ایک میرے جملے اور بھی ذہن چ رکھ لیا جی تو 7 بھرا نے تسی 7 بھرا تے تواڈے 7 نو کنا پالیا سی بھلا ماں تے پیو نہیں پالیا سی تے بھی راضی ہیں اللہ عزت دے بے اللہ پاک کرم فروش میں نہ موڑ کیڑا شعر اسے وجہ تو اسی آنکھنے آئے او میری ڈاچی دے گلی بچے اے پھیری بھی لائی پھردا ہوندہ ہے تے ڈاچی لازمی لائی پھردا ہوندہ ہے کئی جگہ تے اسی لنگے اندے کوڑوں تے اسی جانا سپیڈ نہ تے انہیں سپیکری چھٹی ہونی مگا ہو جاندہ پیا محمد اب اے جتے جاوے علی علی نبی نبی اون دے پیارا دا ذکر اس سے وجہ تو اسی آنے آئے ہوں میری ڈاچی دے گلی وچے ٹلی آنی میں سونا منا ہے موڈ میرے نال پڑھن تے بھائی چلو پہلے تو میں اردو پڑھ دا رہی ہے تو میں آدھے ذوق وچ پڑھ دا رہی ہوں میں اللہ دی قسم چوک کے آکھنا کہ مینوں لذت بڑی ملی کیونکہ روحانیت ایسی ہو گئی آپ حضرات دی وجہ تو برکت والے لوگ بیٹھے ہو کہ آپ حضرات دی وجہ تو روحانیت ایسی بن گئی کہ اکھا بھی آپ حضرات دی اور میریاں بھی نم ہو گئی ہیں تے پتہ جے جتے اکھا نم ہو جان نا اکھا میں چانسو آ جان پھر اس محفل دی قبولیت جے شک نہیں رہتا جو میرا دل کرتا ہے کہ ایک بار پھر پڑھ لو ذرا او میری ڈاچی دے گلی وچے ٹلی آنی میں سونا مناڑ چلی آنی میں سونا مناڑ او میرے ہاتھ کٹورا کھنڈ دا میرے ہاتھ کٹورا کھنڈ دا میرا سونا مرادا ورد دا میرا سونا او میرے ہاتھ کٹورا دودھ دا میرا سونا دلا دیا بجھے دا میرے ہاتھ کٹورا میرے ہاتھ کری دیا پھوٹیا میرا سونا سچا تے میں جھوٹیا شان والے پیرا ہو آپ حضرات نے بڑا شاندار سنیا مینوں اجازت دیا جی باقی جو درود و سلام درود و سلام جو ختم شریف اس تو بعد آپ حضرات نے لنگر شریف کھا کے جانا ہے اچھا ایک منٹ بہ جاؤ بھائی بہ جاؤ بھائی نہیں جانتے بھلا جانتے پہلے چکو کھا لنگر
عبد الرحمان تیریاں دیکھاں تے تڑے کٹ تے جس میں نہیں جاتا اچھا اچھا توجہ بھائی آرام نہ بیٹھ جاؤ بھی سارے نو سلام ہے اس تو بعد پھر اگلی